نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وقائدنا ومرشدنا وأعلانا وأولانا ومولانا محمدا عبده ورسوله أرسله الله إلينا بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق اللہ مولانا العظیم. محترم سامعین گرامی، اللہ پاک نے ان آیات دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پاک گھراں دا تذکرہ فرمایا ہے، یعنی اہل بیت دا تذکرہ فرمایا. بیت کہندے نے عربی وچ گھر نوں، اور اہل بیت گھر والے. تو اہل بیت دے اندر سب تو پہلا نمبر ہوندا ہے سربراہ دا، جیڑا گھر دا سربراہ ہے. اس تو بعد پھر بیوی اہل بیت دے اندر آندی ہے، اولاد بچے اہل بیت دے اندر نے. لیکن جدو بچے بیٹیاں اپنے گھراں والیاں ہو جان پھر انہاں دا وہ گھر ہو جاندا. تو جس قدر گھر دا سربراہ اہم ہوئے گا، عزت والا ہوئے گا، معزز ہوئے گا، اسی لحاظ نال او دے گھر والے اہل بیت بھی معزز ہون گے، عزت والے ہون گے، مقام و مرتبے والے ہون گے. تو ان آیات دے اندر اللہ پاک نے مومناں نوں حکم دیتا ہے، یعنی صحابہ جتھے بھی قرآن مجید دے اندر آندا ہے یا ایھا الذین آمنو، سب تو پہلے مخاطب صحابہ کرام ہوندے کیونکہ اس وقت موجود سن. تو ان آیات دا شان نزول یہ ہے کہ میرے سونے نبی کریم بعض اوقات اپنے ساتھیاں دی صحابہ دی دعوت فرماندے سن. تو جس طرح پہلے جاہلیت دے دور دے اندر رسم و رواج چلا آ رہا سی، صحابہ گھر دے اندر پہلے ہی آ کے بیٹھ جاندے، اجے کھانا پکیا نہیں ہوندا تو گھر دے اندر سونے نبی دے گھر دے اندر بیٹھ جاندے آ کے تے گلاں کردے، اور کھانا کھان تو بعد بھی بعض بندے اوتھے بہ کے تے گلاں کرن لگ پیندے. گھر والیاں دا کوئی لحاظ نہیں کہ مہمان نوازی تو بعد انہوں نے گھر دے اندر کوئی اپنا کام بھی کرنا ہے. لہذا میرے سونے نبی نوں اس بات تو ذہنی کوفت ہوندی، لیکن آپ بڑے بامروت سن. آپ ساتھیاں نوں صحابہ نوں یہ گل کہندے نہیں سن بھئی کھانا کھا کے تے اٹھ جا. تو اللہ پاک نے اے اہل بیت دے گھراں دا اے ادب و احترام اللہ پاک نے قرآن مجید نازل کر کے بیان فرمایا.
اور ایمان والوں مخاطب فرمایا. تھوڑی جی بات کرا ہاں اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے گھراں دا احترام دسیا. یا ایھا الذین آمنو لا تدخلوا بیوتا، اے ایمان والےو نہ داخل ہویا کرو بیوت النبی، نبی صلی اللہ علیہ وسلم دے گھراں دے اندر. یہ تے سب تو پہلے یہ بھی بات سمجھن والی ہے کہ بیوت دا لفظ قرآن مجید دے اندر آیا ہے. اللہ پاک نے بیوت کیا ہے، یعنی بیت دی جمع ہے بیوت، ایک گھر نہیں بلکہ زیادہ گھر. یعنی امی عائشہ دا گھر بھی میرے نبی دا گھر ہے، ام حبیبہ دا گھر بھی میرے سونے نبی دا گھر ہے، ام سلمہ دا گھر بھی میرے سونے نبی دا گھر ہے، ام المومنین حضرت زینب دا گھر بھی میرے سونے نبی دا گھر ہے، ام المومنین صفیہ دا گھر بھی میرے سونے نبی دا گھر ہے، ام المومنین سودا دا گھر بھی میرے سونے نبی دا گھر ہے، ماریا قبطیہ دا گھر بھی میرے سونے نبی دا گھر ہے. اللہ پاک نے مومناں نو جمع دا لفظ استعمال فرمایا، یا ایھا الذین آمنو لا تدخلوا بیوت النبی الا یؤذن لکم، اے ایمان والےو میرے نبی دے گھر دے اندر بلا اجازت داخل نہ ہویا کرو. الا ان یؤذن لکم، جدو تانوں اجازت ملے اجازت لے کے پھر میرے نبی دے گھر دے اندر داخل ہونا ہے. الا طعام غیر ناظرین اناہ، اللہ فرماندے نے پھر گھر آ کے کھانے دا انتظار نہیں کرنا کہ ہنے کھانا پکدا ہے تے کھانا کھانے آؤں، بلکہ فرمایا ولیکن دعیتم فادخلوا فَإِذَا طَعِمْتُمْ فَانْتَشِرُوا، جب تم کھانے واسطے بلایا جائے فَادْخُلُوا پھر گھراں دے اندر داخل ہوو، جدو کھانا کھا لو فَانْتَشِرُوا پھر گھروں نکل جایا کرو، اپنے اپنے گھر چلے جایا کرو. وَلَا مُسْتَأْنِسِينَ لِحَدِيثٍ پھر اوتے کھانا کھا کے بہ کے گلاں نہ کرن لگ پیا کرو، میرے نبی نو اے تو تکلیف پہنچ دیے. فَيَسْتَحْيِي مِنْكُمْ، لیکن میرا نبی شرم و حیا دا پیکر ہے، وہ تانوں شرم دی وجہ تو آندا ہی. واللہ لا یستحی من الحق، اللہ حق کہن تو شرماندہ نہیں. اللہ نے اصول تے قانون نازل فرما دیتے نے، اور اللہ نے پھر اور بھی کئی قانون تے ضابطے بنا دیتے. عمر فاروق رضی اللہ تعالی عنہ چاہتے نے کہ اے اللہ دے رسول تواڈے گھر ماڑے چنگے بندے سارے آندے رہندے نے، یہ امہات المومنین انہاں کولوں پوچھدے نے تواڈے بارے، تسی گھر نہیں ہوندے، لہذا انہاں نوں کہو پردہ کر لیں. اللہ پاک نے پردے دیاں آیات بھی نازل فرما دیتیاں، صحابہ نو مخاطب کر کے اللہ فرماندے نے فَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا سَأَلْتُمُوهُنَّ مِن وَرَاءِ حجاب. اے میرے نبی دے غلاموں، انہاں اپنیاں ماواں کولوں، میرے نبی دے ازواج مطہرات کولوں اگر کوئی چیز منگنی ہے یا کوئی مسئلہ پوچھنا ہے، من ورائے حجاب، پردے دے پیچھے ہو کے پردے دے اندر رہ کے سوال کرنا ہے. کوئی چیز منگنی ہوئے یا کوئی مسئلہ پوچھنا ہوئے، لہذا پردہ ہونا چاہیے. اور یہ وجہ کی ہے؟
ذالکم اطہر لقلوبکم وقلوبہن، اللہ فرماندے نے تواڈے دلاں دی پاکیزگی واسطے بھی بہتر ہے اے میرے نبی دے گھر والے جیڑیاں ازواج مطہرات نے ام المومنین نے انہاں دی پاکیزگی انہاں دے دلاں دی طہارت واسطے بھی یہ بہت ہی بہتر ہے۔ اے پردے دا التزام اے اللہ پاک نے ویکھو تسی کہ کنہاں نوں حکم فرمایا۔ اج کل پردے تو راہ فرار اختیار کیتا جاندا ہے اور گلاں بنائیاں نے جی دل دا پردہ ہونا چاہیے، دل صاف ہوئے، ظاہری پردے دی کوئی ضرورت نہیں۔ اور میں کہنا صحابہ تو ود کے پاک کسے دا دل ہے؟ عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر دشمنوں نے کیا کہ انہاں مسلمانوں دا مقابلہ نہیں کر سکتے، لہذا انہاں سامنے عورتاں کرو۔ اے جناب نیم برہنہ کر کے عورتوں کھڑا کر دیتا کیا صحابہ دے رستے دے اندر، صحابہ نے نظر اٹھا کے نہیں دیکھی، اتنے پاک باز نے۔ اور ایک صحابی نے حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دی قید دے اندر آ گئے۔ ہن یہودیاں نے بھی تعلیمات سنیاں نے اسلام دیاں دے نے یار اسلام دی تعلیمات دن بدن جناب پھیل رہی نے جہدے تے رنگ چڑھ جاندے لینا ہی نہیں، لہذا اینو مارنا نہیں، ساڈی بہادری یہ وے کہ مسلمان نہ رہے یہودی کرو۔ انہاں دا سردار کہن لگا ہے کوئی مجمع دے اندر جیڑا ذمہ داری لوے اے نوجوان نو لے جائے گھر، اے سویر نو یہودی ہونا چاہیے۔ ایک بندہ کہن لگا جناب یہ ڈیوٹی میرے ذمہ لگاؤ، انہیں کہا ٹھیک ہے لے جا۔ ایک گھر لے گیا، حضرت طفیل رضی اللہ تعالی عنہ ایک کمرے دے اندر بند کر دیتا ہے۔ یہ یہودی اپنی نوجوان بیٹی نو جا کے کہندا ہے بیٹی میرے لو تین پوری اجازت، جو بھی حربہ استعمال کرنا چاہنی ہے کر لے، لیکن سویر نو یہ مسلمان نہیں رہنا چاہیے، یہ ساڈا مذہب قبول کرنا چاہیے۔ یہ بیٹی جناب یہودی دی بن ٹھن کے آئی کمرے دے اندر، یہ اپنے آپ نو پیش کر رہی ہے، گلاں کر رہی ہے، یہ اللہ والا اتنا دھیان نہیں کرتا، ویکھدے ہی نہیں۔ کیوں؟ اللہ پاک نے قرآن دے اندر فرمایا نا کل المؤمنین یغضوا من ابصارہم، میرے نبی مومناں نو کہہ دیو اپنی نظراں نیویاں رکھیا کرن۔ اے یہودی دی بیٹی جناب بڑے حربے استعمال کر رہی ہے، کدی کوئی گلاں کر رہی کدی کوئی گلاں کر رہی ہے۔ یہ حضرت طفیل اے جناب ویکھدے ہی نہیں، توجہ ہی نہیں کردے۔ اے اخیر اک کے کہن لگی مینوں بھی دسنا کیڑی چیز تینوں تیریاں نظراں نوں تا نہیں کرن دیندی، کیڑی چیز ہے جہدے تے تو ڈر رہا ہے؟ اے کہن لگا سی جڑا اسلام قبول کیتا ہے ساڈے نبی دیاں تعلیمات نے غیر محرم عورت والوں ویکھنا ہی نہیں۔ ہن اس عورت دے اندر اس لڑکی دے ذہن دے اندر خیال آیا، کہن لگی ایک پاسے میرا باپ ہے، انہیں میری عزت تیرے حوالے کر دیتی ہے، اور تو جیڑا ایک غیر ہو کے غیر مذہب دا ہو کے اینا پاک باز مذہب ہے تہاڈا، تو کہنا مینوں اجازت ویکھن دی نہیں؟ وہ اتنا سونا مذہب کہن لگی مینوں بھی مسلمان کر لے، اور مینوں پتہ ہے کدھروں نکلنا ہے۔ یہ جناب بیک رستے تو نکلے، ایک سواری انہوں دیتی، ایک آپ لئی اس مدینے پہنچ گئے۔ اللہ اکبر۔ اوتے طفیل نو کئیاں نے مشورہ دیتا طفیل تو مسلمان کیتا ہے نا شادی کر لے، کہن لگے نہیں، حالانکہ جائز ہے لیکن لوگ کی کہن گے شادی واسطے مسلمان کیتا سو۔ او اتنے با حیا انہاں نو اللہ حکم کر رہا ہے وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا سَأَلْتُمُوهُنَّ مِن وَرَاءِ حِجَابٍ۔ اے
मेरे नबी दे गुलामो बेशक तुसी रूहानी फरजंद हो, मेरे नबी दे अज़वाज ते बीवियां तुहाडियां रूहानी मावां ने, पर फिर भी तुसी हुण इन्हां दे सामने जदों भी कोई सवाल करना है पर्दे दे अंदर रह के करना है। ज़ालिकुम अतहरु लिकुलूबिकुम व कुलूबिहिन्ना, ये तुहाडे दिलां दी पाकीज़गी वास्ते भी बड़ा ही अच्छा है। ये इन्हां उम्महातुल मोमिनीन दी दिलां दी पाकीज़गी वास्ते भी बेहतर है। अल्लाह ने कानून बना दिता है। और अजकल साडा तरक्की याफ्ता मुआशरा की कहंदा, और फिर उस दियां खराबियां वेख लो। कुरान नू इस्लाम नू पिछे छड़ के ये जनाब तरक्की की जा रही। हालांकि औरत दा माना ही पर्दा है, औरत दा माना पर्दा है, कुरान गवाही दे रहा है। औरत नू रखो पर्दे विच, इस्लाम दुहाई दे रहा है। ये पर्दा नहीं होना चाहिए, ये शोर सुनाई दे रहा है। मैं मर्द दे दोष बदोश चलांगी, औरत रट लगा रही है, ते मैनू कहंदे ने चुप कर बोली ना, ये कौम तरक्की ते जा रही है। इब्राहिम खादम मरहूम किन्नी देर पहला ये तर्जमानी कर गए ने, और जिसे अंदर वड़ के बहना सी उस शर्म हया उतारे ने। कई पाप जामे टुरदियां ने, कई पाए होए गरारे ने, हत्थां विच बटवे परस फड़े, सुरखी नाल होंठ सवारे ने। और किसे दो गुत्तां बनवाइयां ने, कोई फैशनी वाल कटा रही है, ते मैनू कहंदे ने चुप कर बोली ना, ये कौम तरक्की ते जा रही है। अगर ये तरक्की हुंदी ते अल्लाह ताला कदी भी मोमना नू और अपने नबी दी अज़वाज नू ये हुक्म ना देंदे। तो ये अहकाम नाज़ल फरमाए बुयूत नबी, नबी दे घरां नू आख्या कि ये नबी दे घर ने। और घर वाले कौन होंदे ने? अहले बैत। और अगले मकाम ते सूरा अहज़ाब दे अंदर 21वां पारा खत्म हो रहा है। इत्थे अल्लाह पाक ने वाकया बयान फरमाया उम्महातुल मोमिनीन दा, कि एक दफ़ा ना साडियां मावां उम्मुल मोमिनीन सारियां कट्ठियां हो के वेख्या कि यहूदी औरतां ने बड़े जेवरात पहनदियां ने, जरक बरक लिबास ने, ये जनाब बन ठन के बाहर निकलदियां ने। लिहाजा असी दो सरदार, दो जहाना दे सरदार दियां बीवियां हाँ, इमामुल अंबिया, साडे भी अच्छे लिबास होने चाहिए ने, कोई जेवरात होने चाहिए। मेरे सोहने नबी ये गल सुन के खामोश हो गए, परेशान हो गए, क्योंकि आप तो इस दुनिया नाल रगबत ही नहीं रखते। एक सहाबी ने वेख के क्या सी, मेरे सोहने नबी कमीज मुबारक उतार के खजूरां दी चटाई है पत्तियां दी ओहदे ते लेटे ने, जिसम ते उन्हां दे निशान पै गए पत्तियां। सहाबी दी अखां दे अंदर आंसू आ गए, कहन लगे या रसूल अल्लाह, किसरा जालम इन्नियां नेमतां दे अंदर ते तुसी इस तरह की जिंदगी गुजार रहे हो, तो आपने की फरमाया सी? और मैं ते दुनिया सिर न कोई, पाक नबी फरमाया दुनिया रहन मिसाल जिवें कोई, और राह विच रुख दा साया, और साए हेठ लवे दम राही, होवे फिर रवाना। इस कम कारण कद कोई आकल, और तलब करे समय आना। आपने फरमाया मेरे साथिया, ये दुनिया दे अंदर नेमतां दे अंदर ने, साडियां नेमतां अल्लाह ने जन्नत दे अंदर रखियां ने।
اللہ اکبر. وہ پیغمبر جدوں اپنیاں بیویاں دا مطالبہ سنیا پریشان ہو گئے. اللہ نے فرمایا میرے نبی پریشان نہ ہو، میں آپ ہی اس مسئلے دا حل کر لینا وا. اللہ نے قرآن نازل فرمایا، اللہ اکبر، یا ایھا النبی، اے میرے نبی، کل ازواج کا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا. میرے نبی نہ اپنیاں بیویاں ساریاں نو بلا کے کہہ دیو، اے عائشہ نو بھی بلا لو، حفصہ نو بھی بلا لو، جویریہ نو بھی بلا لو، ام حبیبہ تے ام سلمہ نو بھی بلا لو. انہاں ساریاں نو بلا کے دو آپشن انہاں دے سامنے رکھ دیو کہ اگر تسی دنیا دی زندگی نو پسند کر دیاں ہو فتعالینا، پھر ساریاں ہی آ جاؤ، متے کننا و کننا سراحن جمیلا. پھر ساریاں کٹیاں ہو کے آ جاؤ، امتے کننا، میرا جو بھی استطاعت ہے، میرے کو جو بندا سردا ہے، میں تانوں دے کے اچھے طریقے نال فارغ کر دیا. اور دوسرا آپشن کیا ہے؟ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، تے جے تسی اللہ تے او دے رسول نو پسند کر دیاں، اللہ تے اللہ دے رسول دی محبت دنیا دے نالوں زیادہ دل دے اندر رکھ دیاں، وَالدَّارَ الْآخِرَةَ، تے اس دنیا نالوں آخرت دے گھر نو زیادہ پسند کر دیاں، فَإِنَّ اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما. فرمایا پھر اللہ تعالیٰ نے محسنات واسطے، نیکی کرن والیاں واسطے بہت بڑا اجر تیار کیتا ہے. جدوں یہ ساڈیاں ماواں نے یہ گل سنی، سب تو پہلے میرے نبی نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے سامنے یہ تلاوت کیتی، اللہ دا حکم رکھیا. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے رونا شروع کر دیتا. اللہ دے نبی اسی تے ایویں گل کر بیٹھیاں واں، اے یہودی عورتاں نو ویکھ کے بھلا اسی انہاں کپڑیاں نو ساڑنا ہے، اسی انہاں زیورات نو کی کرنا ہے جڑے اللہ تے اللہ دے رسول دی مخالفت دا تے ناراضگی دا سبب بن جان. آپ فرماندے نے عائشہ پھر بھی سوچ لے، اپنے ماں باپ نال صلاح کر لے. حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے رسول اے کیڑی گل صلاح کرن والی ہے، میں کسے نال صلاح نہیں کرنی، سانو اللہ تے اللہ دے رسول دی محبت زیادہ ہے. اے ہوئی جواب ساریاں ماواں نے، ام المومنین مومناں دیاں ماواں نے یہ ہوئی ساریاں نے جواب دیتا. ہن جدو انہاں نے اللہ تے اللہ دے رسول نو پسند کیتا، آخرت دے گھر نو پسند فرمایا، اگے اللہ نے فرمایا نہیں اے نبی تسی کہہ دیو انہاں نو. ہن اللہ نے ڈائریکٹ انہاں میریاں ماواں نو مخاطب فرمایا، یا یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو. یہ اہل بیت ہے نے نا، یا نساء النبی. اللہ پاک نے فرمایا جے تسی اللہ نو پسند کیتا ہے، میرے سونے نبی دی محبت نو پسند کیتا ہے، اس آخرت دے گھر نو پسند کیتا ہے، پھر میں ہن کچھ قانون بیان کرن لگا ہوں. من یأت منکن بفاحشۃ مبینہ یضاعف لها العذاب ضعفین. اے میرے نبی دیو بیویو یاد رکھ لو، اگر تواڈے کولوں کوئی غلطی ہوئی، کوئی تساں نے گناہ کیتا، کوئی اللہ دی نام فرمانی کیتی، یضاعف لها العذاب ضعفین،
دوسریاں عورتاں نال تانوں ڈبل سزا ملے گی، کیونکہ تسی میرے نبی دے حرم ہو، تسی میرے نبی دے گھر والیاں ہو، لہذا تہاڈا مقام بہت اونچا ہے، اور سزا بھی دوہری ہوئے گی، جزا بھی دوہری ہوئے گی۔ آگے فرمایا وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا، تے جیڑی تواڈے وچ اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرے گی، فرما برداری کرے گی، وَتَعْمَلْ صَالِحًا تے نیک عمل کرے گی، نُؤْتِهَا أَجْرَهَا مرتين، اللہ فرماتا ہوں پھر اجر بھی اسی دوہرا دیاں گے، ڈبل اجر دیاں گے۔ یعنی عام عورتاں نماز پڑھن، روزہ رکھن، حج عمرہ کرن، انہاں نوں جنہ اجر ملے گا تانوں اودے نالوں ڈبل ملے گا۔ کیوں؟ اللہ نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، اے میرے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں، جس طرح عام عورتاں نے تہاڈا او مقام نہیں، انتقیتن، اگر تسی اللہ کو ڈردیاں ہو، بے شک تہاڈا مقام تے مرتبہ بڑا ہے، لیکن میرے جو قوانین نے، قانون نے، انہاں دی پابندی کرنی پڑے گی۔ انتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا، فرمایا قانون اگر کوئی دروازے تے آوندا ہے، کوئی تہاڈا روحانی فرزند کسے ضرورت نال آوندا ہے، نرم لہجے دے اندر، لچکدار آواز دے اندر او دے نال گل بھی نہیں کرنی، فلا تخضعن بالقول، نرم انداز دے نال گل نہیں کرنی، لچکدار آواز دے نال گل نہیں کرنی، بلکہ سیدھا سادہ جواب دینا ہے۔ ہن دے کولو اے نہ کوئی سمجھے کہ جیڑا آوے او دی عورت نے بستی کر دینی ہے، نال اللہ نے فرمایا قُلْنَا قَوْلًا مَعْرُوفًا، اچھے طریقے دے نال جواب دینا۔ اے پہلے تو ام المومنین واسطے حکم سی، لیکن بعد دے اندر اے سارے احکام سورہ نور دے اندر سارے مومناں تے بھی اللہ نے لاگو کر دیتے۔ ایتھے مومناں دیا ماواں نو ازواج محترم نو اللہ پاک یہ حکم دے رہے ہیں فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا، اگے کی اللہ نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، تے گھراں دے اندر جم کے بہ جاؤ، ٹک کے بہ جاؤ، بلا ضرورت گھروں نہیں نکلنا۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، ایتھے بھی اللہ نے جمع دا لفظ فرمایا، یعنی یہ سارے حرم محترم، یہ ساریاں ماواں دے گھر میرے سونے نبی دے گھر۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، گھراں دے اندر رہنا ہے، وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، تے جویں پہلی جہالت دے زمانے دے اندر زیب و زینت کر کے اپنی زینت عورتاں ظاہر کر دیاں سن، اس طرح جہالت والی زیب و زینت نہیں بنانی۔ جیڑے عورت دے اللہ پاک نے مخفی جسم دے آزار رکھے نے، انہاں دا اظہار کرنا یہ کی ہے؟ جہالت ہے۔ اج کل یہ جدید سمجھا نہیں آتا، ترقی یافتہ جناب ملک، حالانکہ اللہ نے 1400 سال پہلا دس دیتا ہے، اس تو بھی پہلے یہ جہالت دے کام نے فرمایا ہے میرے نبی دیو بیویو تسی یہ جہالت والی زیب و زینت یہ نہیں کرنی، اپنے گھراں دے اندر رہنا ہے، اللہ گھراں دے اندر رہنا ہے، باہر بھی نہیں جانا، اسی زیب و زینت بھی نہیں کرنی، اللہ پھر گھراں دے اندر کرنا کی ہے؟
اللہ نے فرمایا وا اقیمنا الصلاۃ و آتینا الزکات، اے میرے نبی دیو بیویو گھراں دے اندر نمازاں پڑھیا کرو، تے اگر اللہ نے مال دیتا ہے تے اللہ دے رستے دے اندر خرچ کریا کرو۔ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ، تے اللہ دے رسول دی فرما برداری کریا کرو۔ یہ سارے احکام اللہ نے بیان فرما کے ہن اگے دس دیتا کہ یہ بیان کرن دا مقصد کی ہے، یہ قانون بنان دا مقصد کی ہے، اللہ دا ارادہ کی ہے۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا ہے میرے نبی دیو بیویو، اے اہل بیت، پیچھے نبی دیا بیویاں دا ذکر آ رہا ہے نا، امہات المومنین دا، ایتھے اللہ پاک نے اہل بیت دا لفظ بیان فرمایا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اللہ دا ارادہ اے میرے نبی دیو بیویو، تواڈے کولو ہر قسم دی روحانی تے جسمانی، سری تے جہری، ہر قسم دی آلودگی تے نجاست نو اللہ دور کر دے۔ پتہ لگا اے جڑیاں چیزاں نے، اے پردہ نہ کرنا، اے جہالت والی زیب و زینت کرنا، آخرت دنیا نو ترجیح دینا، اے سارے ناپاک کم نے، اے نجس رستے وال لے جاندے نے، اے اللہ دی نافرمانی وال لے جاندے نے۔ لیکن اسلام نے انہاں رستیاں نو ہی بند کر دیتا ہے جیڑا اللہ دی نافرمانی وال جاندا ہے۔ وہ جیڑا اس رستے تے چلے گا وہ ہی ہوئے گا نا، شک ہوئے گا، خطرہ ہوئے گا کہ نافرمانی دے اندر اللہ دی حد تو تجاوز کر جاندہ ہے۔ جیڑا اس رستے ہی نہیں جائے گا وہ اللہ دی نافرمانی کیویں کرے گا؟ تو اس وجہ سب تو پہلے اہل بیت جنہوں اللہ نے فرمایا ہے او میرے سونے نبی دی ازواج نے، اور جدو یہ آیات نازل ہوئیاں نا، انہوں آیات تطہیر بھی کیا جاندہ ہے۔ یہ نازل ہوئیاں میرے سونے نبی ام المومنین حضرت ام سلمہ دے گھر تشریف فرمان۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جدوں یہ آیات نازل ہوئیاں میرے سونے نبی نے فوراً ہی سنیا کلیا میرے علی نو بلا کے لے آؤ، فاطمہ نو بلا کے لے آؤ، حسن تے حسین نو بلا کے لے آؤ۔ آپ نے اپنی او کملی جدا اللہ دے قرآن نے ذکر کیتا ہے اس کملی دے اندر انہاں چواں نو چھپا لیا اور آسمانہ وال منہ کر کے فرمانے نے اللہم ہاؤلائے اہل بیتی، اللہ ایوے میرے اہل بیت نے، اللہ انہوں میرے اہل بیت دے اندر شامل فرما۔ اے جناب علی رضی اللہ تعالی عنہ، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اور حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما، اے اللہ دے نبی دی دعا دی وجہ نال اہل بیت دے اندر شامل ہوئے۔ حضرت ام سلمہ فرمانیاں نے جدو آپ نے یہ فرمایا نا، میں آخیا اللہ دے رسول اسی کتھے ہاں؟ آپ نے فرمایا تسی تے پہلے ہی شامل ہو، وہ تسی تے اپنی جگہ تے پہلے ہی بھلائی دے اندر ہو۔ مینوں اے خطرہ لگا سی کہ کدھر اے سعادت تو میرے علی، میری فاطمہ، میرے حسن و حسین اے پیچھے نہ رہ جان۔ میں اس واسطے اللہ تعالیٰ کو دعا کیتی ہے یا اللہ انہاں بھی میرے اہل بیت دے اندر شامل فرما۔ اور اس تو بعد کئی ہستیاں ایسیاں نے جنہوں میرے سونے نبی نے اپنے اہل بیت دے اندر شامل فرمایا۔ اور ہن جیڑا صرف 5 تن کہے کہ اے اہل بیت نے، او دا سمجھو کہ او دا قرآن نال کوئی تعلق نہیں، وہ اللہ دے حکم نو ہی نہیں مان رہا، کیونکہ جیڑا رتبہ تے مقام اللہ نے کسی نو دے دیتا ہے نا، وہ کوئی واپس نہیں لے سکتا۔
اس واسطے ساڈا یہ ایمان تے عقیدہ ہے اللہ پاک نے جنہوں جو مقام عطا فرما دیتا ہے، جو رتبہ عطا فرما دیتا ہے، وہ ساری کائنات بھی مل جائے وہ دے تو مقام واپس نہیں لے سکتے۔ اس واسطے اپنا ایمان خراب کرنا ہے، انہوں تے اللہ نے مقام دے دیتے نا۔ اور جس طرح ستارے، میرے سونے نبی نے فرمایا میرے سارے صحابہ آسمان ہدایت دے ستارے نے، جہدے پیچھے بھی چلو گے ہدایت پا لو گے۔ اور جس طرح سارے ستارے ایک جیسے نہیں نہ ہوندے، کسی دی روشنی ود ہے کسی دی گھٹ ہے، لیکن سارے ستارے نے اسی طرح میرے اللہ نے جنہوں جو مقام دیتا ہے، جو مرتبہ دیتا ہے، مسلمان دا کام یہ ہے وہ ساڈے ایمان دا حصہ ہے، اسی او دے کولوں مقام واپس نہیں لے سکتے۔ اگر یہ کوشش کریں گے تو اپنا ایمان خراب کر لواں گے، اپنی آخرت نو تباہ کر لواں گے۔ اسی اس واسطے سمجھنے ہاں جس طرح امہات المؤمنین میرے سونے نبی دے ازواج وہ اہل بیت دے اندر شامل نے، اسی طرح جناب علی رضی اللہ تعالی عنہ، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا اور حضرت حسن و حسین یہ بھی اہل بیت دے اندر شامل نے، ساڈے ایمان دا حصہ نے۔ اسی سارے دا مقام مننے ہاں، اسی جو بھی اللہ نے رتبہ اور مقام عطا فرمایا ہے وہ دا مننے ہاں۔ میرے سونے نبی نے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ، کوئی خاندانی تعلق نہیں، کوئی خونی رشتہ نہیں ہے، لیکن انہوں نے فرمایا اسامہ تو ساڈے گھر دا جی، ساڈے اہل بیت دے اندر ہے۔ اور اسی طرح حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دے متعلق بھی ہوتا ہے کہ آپ نے فرمایا سلمان تو ساڈے گھر دے اندر ہے، ساڈے گھر دا جی، اور سلمان دا تعلق تے فارس دے نال ہے۔ اور جدے عمل چنگے نہیں سکا چاچا ابو لہب، او دا کی اشر ہویا ہے؟ تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ یہ سکا چاچا ہے، یہ سونا بھی اینا ہے، یہ جناب شولے وانگو پخدا پیا ہے، یہ لاب کہندے نے شولے وانگو سیب وانگو پخدا پیا ہے۔ لیکن اللہ نے فرمایا اے ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو آپ بھی تباہ ہو جائے۔ ما اغنی عنہ مالہ وما کسب، انہیں جو بھی کمایا ہے وہ دے مال نے انہیں کوئی فائدہ نہیں دیتا۔ اور بیوی بھی ایسے رستے گئی، پتہ لگا میرے سونے نبی دا اہل چاہے آپ دے خاندان دے اندر ہوئے جنہیں آپ دی نبوت نو تسلیم نہیں کیتا، آپ دی فرما برداری نہیں کیتی، وہ اہل بیت نہیں ہو سکتا۔ اور جیلے اہل بیت نے وہ مسلمانہ دے ایمان دا حصہ نے، انہاں تو بغیر ایمان مکمل نہیں ہو سکتا۔ لیکن جنہوں میرے سونے نبی نے میرے اللہ نے اہل بیت دے اندر شامل فرمایا ہے، انہوں ساری کائنات بھی مل جائے، ساری دنیا بھی مل جائے، انہاں کو مقام واپس نہیں لے سکتی۔ اللہ پاک سانو اہل بیت دا مقام و مرتبہ سمجھ کے انہاں دی عزت کرن دی توفیق عطا فرمائے، اور انہاں دے نقش قدم تے چل کے سانو بھی اللہ اور اس دا رسول جو ہے انہوں راضی کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔